या पुत्र देवन एक काम मोहम्मद दे बाल कर दे या पुत्र मोहम्मद दे बाल कर दे। थोड़े को साईं जी इधर हो जाओ सबका हो साईं पाक का हजरत सलमान फारसी आ गए हूँ सारे ही इंज करो सारे ही एक दो तीन चार पांच नहीं सारे ही गदागरी करो हुसैन की जानते हो मिले जन्नत गदागरी करो हुसैन की जिनकी खालिक ना माने सरवर भी ना पहचाने आखिरी जिक्र है जिदी अल्लाह भी ना सरकार जी मने ते मोहम्मद मुस्तफा भी उन्हें पहचानन ना उस बंदे दा एक ही हाल है जिनकी खालिक ना माने सरवर भी ना पहचाने उसको लाओ जरा उसको लाओ जरा और ये तो मशवरा क्या गदागरी करो رضی اللہ تعالیٰ عنہ امام حسن دے نال کھیڑ رہے نے امام حسن پاک نے آکھے آوے ساڑھے نوکر دیا پترا اوے ساڑھے نوکر دیا پترا لاؤے صدقہ مصطفیٰ دا میرے والو بے کے فکرہ سننا صاحب نے تے یہ فکرہ بھی آکھ رہی امام حسن نے آکھے آوے ساڑھے نوکر دیا پترا حضرت عبداللہ ابن عمر نو جوش آ گیا کہ بادشاہ بھی اسی دی نوکر بھی اسی حضرت عبداللہ دوڑ دے اپنے ابا جی کڑ گئے تے ابا جی نو آن دے نے ابا جی حیدر کرار دے پتر نے میں نو آکھے آو ساڑے نوکر دے پترا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جی سرکار نے فوراں کاغذ تے سرکار جی کلم دیتی باؤ جی میرے لوگ دیکھنا تو سو صحابے مصطفیٰ نے کاغذ تے سرکار جی کلم دیتی بیٹے بیجا اے پھڑو تے انہوں نے آنکھوں کے لکھ دیو انہوں نے آنکھوں لکھ دیو کہ تو اڑے نوکر دا پتر ہے انہوں نے بیٹے آن دینے مولا ابا جی جے میں انہوں نے آکھیا کہ جا کے لکھ دیو کہ جے انہوں میں انہوں نہ لکھ کے دیتا تو پھر کیا لے جے انہوں میں انہوں نہ لکھ کے دیتا تو پھر کیا لے حضرت عمر آنے نے جی میں میں آنا ہوں جا کھی کہ جے انہوں پھر بھی نہ لکھ کے دیتا تو پھر ایک کو حالی کی ان سے جا کر یہ بولو لکھ دو کہتے ہو وہ لکھ دو بھائی سوڑے ہو ان سے جا کر یہ بولو ان سے جا کر یہ بولو جو کہتے ہو وہ لکھ دو جو کہتے ہو وہ لکھ دو کرنا وہ لکھ کے دیں کرنا وہ لکھ کے دیں اے میرے لادلے
करी करो हुसैन की हबश मुल्क दी शहनशाहजादी नाम उसदा महमूना।